لشکر آ رہا سی اس وقت جڑی چیونٹی نے اعلان کیتا سی نا ادخلوا مساکنکم، او چیونٹیوں اپنے بلوں میں داخل ہو جاؤ، اپنے سوراخیں چ گھس جاؤ، اپنے آپ نو محفوظ کر لو، لا یحطمنکم سلیمان و جنودہ، کدے ایسا نہ ہوئے کہ سلیمان علیہ السلام دا لشکر بے خبری دے عالم وچ تانوں روند نہ ڈالے۔ امام راضی فرماتے ہیں اللہ خالق کائنات نے اس چیونٹی نو قیامت تک دیاں ساریاں چیونٹیاں تو ممتاز اور سردار بنا دیا۔ وجہ کیا سی؟ اس چیونٹی نو جڑا علم حاصل ہویا کہ سلیمان علیہ السلام دا لشکر آ رہی ہے تے تسی کدھر روندیاں نہ جاؤ، تہاڈی جان نو خطرہ ہے، اس علم دی بنا تے اللہ پاک نے انہوں ساریاں چیونٹیاں تے فضیلت عطا فرمائی۔ یہ چیونٹی نو اینا علم ہو جائے تے ساریاں چیونٹیاں دی قیامت تک سردار ہو جائے تے جنہوں اللہ کریم علم دی دولت عطا فرمائے اور قرآن و سنت علم دی دولت عطا فرمائے، ان دے مقام دا اندازہ کون لگا سکتا ہے؟ اچھی بولیے سبحان اللہ۔ حضرت سیدنا سلیمان علیہ السلام اللہ خالق کائنات دے بڑے با کمال نبی نے جنہ دا تخت دوستانی عزی ہواواں دے دوست سوار، آپ دی حکومت پوری کائنات دے اللہ بے نیاز نے فرمایا پیارے سلیمان علیہ السلام جی مولا، فرمایا تین چیزاں میں جو ایک چیز قبول کر لو، مولا کیڑیاں کیڑیاں؟ فرمایا حکومت لے لو یا مال لے لو یا علم لے لو۔ سر جھکا کے رب دا نبی عرض کر دے اے مالک کائنات مینوں حکومت بھی نہیں چاہیے، مینوں مال بھی نہیں چاہیے، مینوں علم دی دولت عطا فرما دے، علم دی دولت عطا فرما۔ اللہ نے حضرت سلیمان علیہ السلام کو علم عطا فرمایا اور اس علم دی برکت نہ رب ذوالجلال نے حضرت سلیمان علیہ السلام کو مال بھی عطا فرمایا، حکومت بھی عطا فرمایا۔ یعنی اللہ دے پیغمبر نے دولت اور مال دے مقابلے علم حاصل کرن دی، علم دی دولت حاصل کرن واسطے اللہ بے نیاز دے دربار گہربار دے اندر عرض کی۔ اور یاد رکھیے علم اتنی با کمال دولت، اسی واسطے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے واضح طور فرمایا فضل العالم علی العابد کفضلی علی ادناکم، فرمایا عالم دی عابد تے فضیلت اس طرح ہے جس طرح میری فضیلت تواڈے کسی ادنا شخص تے، یعنی کو ادنا ترین امتی ہے نا پوری کائنات دے اندر قیامت تک دا، اس دے اوپر جویں میں مصطفیٰ دی فضیلت ہے، حضور فرماتے ہیں عابد تو بد کے عالم نو اللہ نے انج دی فضیلت عطا فرمائی۔ وجہ کیا ہے؟ دوسری حدیث اس بات کی وضاحت کر دی۔ حضور فرماتے ہیں فضل العالم علی العابد کفضل القمر قمر البدر علی سائر الکواکب، فرمایا جویں 14ویں رات دا چند سارے ستاروں تو اعلیٰ ہوندا ہے، ایویں عالم سارے عابداں تو افضل تے اعلیٰ ہوندا ہے، کیونکہ عابد دی عبادت دا فائدہ صرف اس دی اپنی ذات کو ہوندا ہے، صرف وہ اپنا مستقبل روشن کردا ہے، اپنی آخرت اپنی قبر و حشر نو سنواردا ہے، اور عالم پورے جہان واسطے فائدے اور راحت دا باعث بنے، ان دے علم دا فائدہ ساری کائنات حاصل کر دیئے۔ اس واسطے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا کہ عالم نو عابد تے بہت بڑی فضیلت حاصل ہے۔ اور سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ جڑے بڑے عظیم بادشاہ اور بڑے عاشق رسول سن، انہاں دے متعلق میں پڑھیا ہے کہ انہاں نو ہمیشہ شک رہندا سی کہ جیڑا علماء بیان کردے نے حدیث پاک اللہ پاک نے علماء نو نبیاں دا وارث بنایا۔ حضور دا فرمان ہے کہ علماء انبیاء دے وارث نے، نبی تخت و تاج چھوڑ کے نہیں جاندا، نبی وراثت دے اندر کوئی جائیداد زمینہ چھوڑ کے نہیں جاندا، کارخانے فیکٹریاں دکاناں چھوڑ کے نہیں جاندا، نبی علم دی دولت چھوڑ کے جاندا، اور علماء انبیاء دے اس طریقے نال وارث نے۔ سلطان محمود غزنوی اکثر و بیشتر سوچدے سن کہ ایویں لگدا ہے جویں اے حدیث علماء نے آج کولوں گھڑی کہ انبیاء دے وارث علماء نے، سوچدا سی کہ شاید علماء نے اپنی مدح تعریف کے اندر اے روایت اپنے کولوں گھڑ کے لوگوں نے بیان کی تاکہ ساری فضیلت کا اعلان ہو جائے۔ ایک شک تے رہندا سی، ایک شک سلطان محمود غزنوی دے ذہن وچ یہ بھی رہندا سی کہ میرا باپ سلطان سبقتگین ہے یا کوئی اور ہے، بس اپنے آپ سوچتا رہندا سی، یعنی شک ڈاؤٹ فل سی کہ میرا باپ کیا جس کا نام لیا جاتا ہے سلطان سبقتگین دا میں بیٹا ہاں یا شاید میرا باپ کوئی اور ہو۔ دوسرا اور تیسرا شک اس نوں رہندا سی کہ شاید قیامت ہونی ہے یا نہیں ہونی، یا لوگ اپنی طرفوں علماء اپنی طرفوں بیان کرتے ہیں بھئی قیامت ہونی ہے، قیامت دا خوف کرو، قیامت دی تیاری کرو۔ اے تین شک ہوتے میرا باپ کون ہے، دوسرا انبیاء نبیاں دے علماء نبیاں دے وارث ہیں یا نہیں، اور تیسرا اس دے اندر ذہن دے اندر شک سی میرا باپ کون، یا قیامت آئے گی یا نہیں، یا علماء انبیاء دے وارث ہیں یا نہیں، تین شک سن۔ اللہ خالق کائنات دا کرم ہویا، ایک دن بادشاہ رات دا وقت سی، اپنی رعایا نو چکر لگاون واسطے دھیان رکھن واسطے انہاں دیاں معاملات نو ویکھن واسطے رات دا وقت باہر نکلیا۔ او دے اگے کہ او دا ایک خادم سی جن نے سونے دا شمع دان اٹھا رکھا،
وہ دے اندر بتی جل رہی، اس دور دے مطابق ڈیوا بل رہی. بادشاہ چلدا گیا، بازار وچ گزریا، جدوں محلے دے آخری کونے تے پہنچا ایک چھوٹا جہا درس نظر آیا. مدرسے دیاں دیواراں چھوٹیاں نے، انہاں دیواراں دے اندر دوستانی عزیز بچے پڑھتے نظر آئے. رات دا وقت سی، مدرسے دیاں چٹائیاں تے بیٹھ کے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں صداواں بلند کرن والے نظر آئے. اللہ دا قرآن پڑھن والے جدوں نظر آئے، بادشاہ رک گیا تے مدرسے دی بتی بند ہو گئی، تیل ختم ہو گیا، ڈیوا بجھ گیا. ایک چھوٹا جہا بچہ جنوں دین دے علم دا بڑا شوق سی، وہ سبق یاد کردا نظر آیا. بادشاہ دیوار دی اوٹ تو تکدا رہیا، بچہ چلیا. جدوں بتی بند ہوئی، بازار دے اندر اپنی کتاب کھول کے آیا، انہیں ویکھیا ایک ہندو بنیے دی دکان ہے. اس دکان تے اس دور دے مطابق گیس پیا جلدا سی، بتی روشن سی. وہ بچہ آیا، اپنا سبق یاد کر کے واپس مڑ گیا. بادشاہ نے تکیا، چند لمحات گزرے، دوبارہ پھر بچہ آیا، سبق ویکھ کے واپس مڑ گیا. کافی دیر گزر گئی، بچہ جدوں سبق یاد کر کے جاندا ہے اپنی جگہ تے بیٹھدا ہے، پھر بھول جاندا ہے، واپس آندا ہے، روشنی تے اپنا سبق پڑھ کے واپس چلا جاندا ہے. بادشاہ دا دل پسیج گیا، حیران ہویا ہے اس بچے نو علم میں دین دے نال کتنا پیار ہے. بار بار آندا ہے، سبق یاد کر کے مڑ جاندا ہے. بادشاہ دا دل پسیج گیا ہے، اس بچے دی تڑپ علم دے مقابلے چ اتنی، علم دے معاملے چ اتنی. تے بادشاہ نے اپنے اس خادم نو کہا، یار بچہ بڑی پریشانی دے شکار ہے، بار بار آندا ہے، سبق ویکھ کے جاندا ہے، پھر بھول جاندا ہے، پھر آ جاندا ہے. اس واسطے اے جڑا ساڈا شاہی روشن دان ہے نا، سونے دا بڑا ہے، ان دے حوالے کر، شمع دانے دے حوالے کر. وہ خادم نے اس بچے نو دتا اور شمع دان کی جا اپنی جگہ تے بیٹھ کے سبق یاد کیتی. بادشاہ اتنا کر کے مڑ گیا. رات دا وقت سی، جدوں ادھی رات ہوئی، بادشاہ بستر دی زینت بنیا. ادھر بادشاہ دی اکھ کھل گئی، خواب وچ میرے مصطفیٰ دی جلوہ گری. جدوں حضور خواب وچ آئے نا، اور یہ بھی یاد رکھیے میرے آقا کریم علیہ السلام، اللہ کرے سب دے خوابیں تشریف لے آئے. تے جس نو خواب وچ حضور دا دیدار نصیب ہو جائے، حضور دی زیارت نصیب ہو جائے، وہ مت سمجھے کہ میرے خواب وچ کوئی ہو رہا ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا، من رآنی فی المنام فقد رآنی، جس نے خواب میں مجھے دیکھا اس نے مجھے ہی دیکھا. لا یتمثل الشیطان بی، فرمایا شیطان کدے بھی خواب دے اندر میں مصطفیٰ دی صورت اختیار نہیں کر سکتا. شیطان نو اللہ نے طاقت دیتی ہے، ہر بندے دی صورت اختیار کر کے شیطان خواب چاہ سکتا ہے، لیکن شیطان شکل مصطفیٰ اختیار کر کے نہیں آ سکتا. حضور نے فرمایا جی نے مینوں ویکھیا انہیں میں مصطفیٰ دی ہی زیارت کی تھی. شیطان میری صورت اختیار نہیں کر سکتا. اور یہ بھی یاد رکھیے، جدوں ساڈے وچوں کوئی بندہ خواب ویکھے نا، تے ہو سکتا ہے میں خواب وچ ویکھیا قاری صاحب نو، حافظ صاحب نو، کسی نمبردار نو خواب وچ ویکھیا، انہاں نو پتہ کوئی نہیں میں خواب کسی دے خواب وچ آیا. مینوں پتہ ہے کہ میں خواب وچ فلاں بندے نو ویکھیا، چلو مینوں کوئی خواب دے اندر ویکھے، اس بندے نو پتہ ہے کہ میں خواب وچ پیراں نو مولویاں نو ویکھیا، مینوں تے پتہ کوئی نہیں نا کہ میں کسی دے خواب وچ گیا. لیکن یاد رکھو جیڑا خواب وچ میرے مصطفیٰ نو ویکھے، انہوں بھی پتہ ہے کہ میں مصطفیٰ کریم نو خواب وچ ویکھے، اور میرے مصطفیٰ نو پتہ ہے میں فلاں امتی دے خواب دے اندر جلوہ گر ہویا. حضور جان دے نے کہ میں فلاں امتی دے فلاں غلام دے خواب دے اندر جلوہ گر ہویا. میری سرکار دے غلاموں حضور اللہ کے خواب میں آ جا، اور میری سرکار دے غلاموں سرکار دو عالم علیہ السلام یہ بھی یاد رکھو، آج خواب دے اندر میں کسے نو نظر آیا، کسے نو کوئی شے میں دے چھوڑی، خواب دے اندر دن نکلیا، وہ دی اکھ کھل گئی، وہ دے کول کچھ بھی نہیں، یعنی خواب خواب ہی رہے گا، کدی حقیقت دا روپ نہیں دھارے گا. آج کوئی میرے خواب دے اندر آ جائے، یا کوئی بندہ خواب ویکھے تے سوچے میں تے خواب وچ مالا مال ہو گیا، میرا گھر سونے تے چاندی دے ڈھیر نال بھر گیا، بینک بیلنس دے دروازے کھل گئے. او سوچ دے رات ستے ہاں خواب دے اندر انہوں کروڑا روپے مل گئے نے، پر یاد رکھو جدوں اکھ کھلے گی کنگلے دا کنگلا رہ جائے گا، مالو دولت دے ویڑے دے اندر کوئی نہیں. پر یاد رکھو جدے خواب دے اندر مدینے دا تاجدار آ جاوے، جدے خواب دے اندر اللہ دا ماہی آ جاوے، میرا نبی صرف خواب ہی نہیں رہے گا، بلکہ میری سرکار جو کچھ عنایت کر کے جان گے دن نکلے گا وہ دے کول موجود ہوئے گا.
میری سرکار دے غلاموں شاید میں گل نہیں سمجھا سکیا ساڈے وچوں کوئی بندہ خواب ویکھ کے رات نوں کہ میں امیر ہو گیا یا فلاں میرا نقصان ہو گیا دن نکلیا اودا گھر بھی موجود ہے اس خواب دے اندر جو کچھ نظر آیا کچھ بھی نہیں خواب ہی رہ گیا لیکن میری سرکار جی دے خواباں دے اندر تشریف لے آن جا پوچھ لے بصیری کولوں رات نبی خواب دے اندر چادر عنایت کر گئے دوستانی عزیز دن نکلیا تے او چادر بصیری تے کندیاں تے موجود ہے یعنی بصیری نو میرے کریم نبی علیہ السلام خواب دے اندر نظر آئے تے خواب صرف خواب نہ رہ گیا بلکہ حقیقت بن گئی سرکار خواب دے اندر چادر عطا فرما گئے اس واسطے عاشق فرماندے نے بصیری نو پوچھ لے کیویں باغ جاگے دعا منگو مل کے اللہ خالق کائنات دی بارگاہ دے اندر بیٹھیاں جمعۃ المبارک دا بابرکت دہاڑا ہے اللہ کرے ساڈے خواباں دے اندر بھی رب دا ماہی آ جائے گناہگاراں دے بھاگ جاگ جان گے اس واسطے محبت نہ پڑھ لو بصیری نو پوچھ لے کیویں باغ جاگے کرم کر کے ہر دکھ مٹا جاوے سونا بصیری نو پوچھ لے کیویں باغ جاگے کرم کر کے ہر دکھ مٹا جاوے سونا کرم ماڑیاں تے کما جاوے سونا پڑھیے کرم ماڑیاں تے محبت نہ پڑھ لو دوستانی دی درد دل وچوں نکلی صلاح قبول ضرور ہوندی ہے کرم ماڑیاں تے کما جاوے سونا کرم ماڑیاں تے کما جاوے سونا پکارن جے عاشق تے آ جاوے سونا پکارن جے عاشق تے آ جاوے سونا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا پکارن جے عاشق تے آ تنم فرسودہ جہاں پارا زہجرا یا رسول اللہ کدے جامی تڑپیا کدے رومی تڑپیا کدے بصیری تڑپیا کدے دلی دی سرزمین تے شاہ ولی اللہ شاہ عبدالرحیم تڑپے پکارن جے عاشق تے آ جاوے سونا پڑھی کرم ماڑیاں تے کما جاوے سونا شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ